مدینہ طیبہ ول لگے آ رہے نالے روئی جاندے نالے کہندے جان دیا تے جان اے میری تے سہبری ٹر جاوے پر شالا سیر تیرے ول سجنا کدے تدیبانا آوے سلطان نور الدین زنگی دا زمانہ تاریخ اسلام دا بڑا مشہور شہنشاہ تے بڑا مشہور بادشاہ او بادشاہ کوئی آج دے بادشاہ ماں ورگے تے نہیں سا نہ ہوں دے کہ ہاتھے چا تسبیح پھڑ کے وہ کھانا کہ میں بڑا بادشاہ میں بڑا نیک ہاں نہیں سلطان نور الدین زنگی او سی جڑا ہر روز رات نو سون تو پہلے 10,000 واری محمد درود پڑھ کے سوندا سی ادو سلطان بھی انج دے ہوندے سن ہر رات سون تو پہلے 10,000 مرتبہ نبی پاک تے درود شریف پڑھ کے سونا ایک رات سلطان نور الدین زنگی درود شریف پڑھ دے اکھ لگ گئی تے نبی پاک خواب وچ آ گئے دعا کریا کرو اللہ کرے ساڈے نصیباں چ بھی ہو جان وہ گھڑیاں کے سرکار تشریف لکھے آ جان اس قابل تے نہیں ساڈے دل دے ویڑے ہیں تے ویڑے ساڑے گندے ہی نا ایتھے لالچ حیرس بغض کینہ اناد بدگمانیاں بدکلامیاں جھوٹ فریب حسدیاں بیماریاں تے ایتھے اتنے گند پے نے ایڈے گندے ویڑے جیڑا لجپال نبی تے نہیں نہ ہوندا کدے ویڑا صاف کر لینا کدے صاف کر لے ماہی ضرور آ جاندہ دعا کریا کرو انج اے ویڑا صاف ہو جائے تے سائن تشریف لے آمن پر ویڑا تے صاف کرنا کدے تے اے ویڑا کوئی جھاڑو نہ صاف نہیں ہوندا اے اکھاں دے تروکے نال صاف ہوندا ہے اے اکھاں دے اتھرواں دے تروکے نال صاف ہوندا ہے اے ویڑا صاف رکھ پھر نبی آمن گے سلطان نور الدین زنگی دے اچانک خواب وچ نبی کریم آ گئے سلطان نور الدین زنگی روئی جا رہے کہ میرے بخت سولے کہ کملی والے آپ آ گئے سرکار آپ آ گئے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے جلدی جلدی دو انسانہ دی شکل وکھائی تے فرما سلطان نور الدین زنگی دو بندے میں نے تکلیف پہ دین دے نہیں اتنا حضور نے فرمایا تو سلطان نور الدین زنگی دی آنکھ کھل گئی سویرے اٹھ کے سلطان نور الدین زنگی نے بڑے صدقے خیرات بڑے عطیات غریباں دا بڑا بھلا کیتا کہ میرے راتی خواب وچ نبی پاک آئے نے پر خواب دی سمجھ نہیں آئی حضور نو تکلیف کون دے سکتا ہے نبی پاک نو تکلیف تے نہیں نہ کو دے سکتا تے حضور بس میں نو زیارت کران آئے نے اگلی رات روشنی پڑھ دیں اکھ لگے تے دوبارہ نبی کریم آگے اوہی دو بندے دکھا کے نا تے نبی پاک فرمان لگے سلطان دو بندے میں نو تکلیف پہ دے دینی شیخ محقق علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ نے جذب القلوب چ لکھیا حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ بھی لکھیا اس کے علاوہ بھی بے شمار کتب دے اندر یہ واقعہ موجود ہے دمشق دے اندر جدو اگلا دن آیا نا تے بادشاہ نے پھر بڑے صدقہ خیرات کیتے کہ میرے نبی خوابے چلاتی آئے نے جدو آئی نا تیسری رات تے پھر نبی کریم آگے حضور نے فرمایا سلطان میں تینوں کہہ رہا کہ دو بندے منو تکلیف دے دینے تے جلدی کر انہاں دا حل کر جدو تیسری رات خواب وچ نبی پاک آئے نا تے سلطان دی اکھ کھلی خیال آیا کو وجہ ضرور ہے نبی پاک ایمیں نہیں تو میرے خواب چاہ رہے خواب تو اٹھ کے سلطان نور الدین زنگی نے سویرے حکم دیتا کہ جتنا میرے ملک کے خزانہ ہے سارا اونٹا تے لد دیتا جائے ساری فوج تیار ہو جائے تے میں مدینہ چلیاں جنہیں چلنا میرے نال چل پوے خیال ہے کون ہے جڑا میرے نبی نو تکلیف دے رہے قافلہ تیار ہو گیا دمشق بچو نوجوانوں دمشق تو لے کے مدینہ تک تقریباً 16 دن دا سفر سی کتنے؟ بعد نے لکھا 20 دن دا سفر سی مگر سلطان نور الدین زنگی نے 20 دن دا سفر 14 دن چکی تھا یا 16 دن چکی تھا یعنی رستے چ رکے ہی نہیں
کہ میں جلدی مدینے پہنچا ویکھا کون میرے نبی نو تکلیف پیا دیندے کون ہے بدبخت سلطان نور الدین زنگی نالے مدینہ طیبہ واللہ کے آ رہے نالے روئی جاندے نالے کہندے جان دیتے جان اے میری دے سیبری ٹر جاوے پر شالا سیر تیرے ول سجنا کدے تدیوانا آوے دیتے جان میری سیواری ٹر جاوے پر شالا شہر تیرے ول سجنا کدے تدیوانا آوے سلطان نے 16 یا 14 دنہ بچ مدینہ طیبہ دا سفر طے کیتا مدینہ طیبہ پہنچے تھے آپ نے مدینہ دے گورنر کو بلایا فرمان لگے کہ میں سارے مدینے والے دی دعوت کرنا چاہنا میرے والوں سارے مدینے والوں نے دعوت دے دیو ایڑا بندہ کھامن واسطے کھانا آوے گا دعوت تے آوے گا میں آپ دی خدمت کرانگا کھانا بھی خود کھلاواں گا انہوں میں ہدیے بھی دیواں گا نظرانے بھی دیواں گا جیڑا میری دعوت آوے گا گورنر مدینہ نے پورے مدینہ چ اعلان کروا دیتا کہ دمشق دا شہنشاہ ملک شام دا شہنشاہ سلطان نور الدین زنگی آیا کہ سارے مدینے والے دی دعوت کر رہے سارے آؤ سارے مدینے والے آگے سلطان ایک فرد دے سامنے آپ کھانا رکھ دے نالے چہرہ ویکھ دے او دا آدھا ایسی میں ویکھاں بلا او دو کون نے او بھی تے آون گے نا جدو سارے آون گے تے میں پہچان جاواں گا کون میرے نبی نو تکلیف دے رہے سلطان نے سارے لوگوں نو آپ کھانا کھلایا ہدیت نظرانے بھی دیتے سارے آئے او دو نہیں آئے سلطان نور الدین زنگی نے گورنر مدینہ نے پوچھا کوئی رہت نہیں گیا کہنے لگا مدینے والے تے سارے ہی آگے نے پر دو بندے نے وہ مدینے دے نہیں او نہیں آئے پوچھا کون نے گورنر مدینہ کہنے لگا کہ وہ کدھر عجم چو عرب چو آئے نے وہ سارا دن مسجد نبی چو لوگوں نے پانی پیلان دے رات نو او جنت البقیع دے اندر انہاں خیمے لگائے نے تے اوتھے آرام کر دے اوتھے عبادت کر دے سلطان نور الدین سمجھ گئے تھے آپ نے فرمایا کہ اپنی فوج بھی نال بھیجتے میں اپنا لشکر بھی نال لے کے جا رہا فوراً انہوں نے حجرے چ پہنچے سلطان نور الدین زنگی نے جنہوں انہوں دونوں لانتیاں دی شکل ویکھی تے پہچان گئے یہ تے اوہی نے جڑے راتی نبی پاک نے خواب وچ وکھائے سن داڑیاں بھی ہیں جبے بھی پائے نے شکلاں بھی نورانی بنائیاں نے مگر تکلیف نبی نو دے رہے سلطان نور الدین نے حکم دیتا کہ انہوں نے سارے خیمے دی تلاشی لو سارے تلاشی لئی کوئی چیز ایسی نہ ملی نوجوانوں پر جدو سلطان نے حکم دیتا انہوں دی چٹائی اٹھاؤ انہوں دے خیمے دیاں چٹائیاں تے دریاں اٹھائیاں گئیاں کہ لوگاں دیا وے کے چیخان نکل گئیاں نوجوانوں انہوں نے دریاں تے چٹائیاں دے نیچے غار بنائی ہے وہ غار نبی پاک دی قبر تک جا رہی ہے سلطان نور الدین زنگی نے حکم دیتا انہوں نے گرفتار کر لو انہوں دی گردن دے تلوار رکھی گئی پوچھے سچی دسو کون کہنے لگے اسی عیسائیاں سانو جسرا نے حکم دیتا ہے کہ جاؤ جا کے نبی یا مسلمانہ دے نبی دی قبر دے تک جا کے انہوں دے جسم اقدس نو نکال کے لے آؤ کہنے لگے اسی ملک ایران دے عیسائیاں اسی سازش کر کے آئے ہیں اسی نبی دا وجود لینا ہے نبی دا جسم قبر چو لینا ہے سلطان نور الدین زنگی نو نہ دیا گردنا اڑا دیتیاں نوجوانوں نہ دے جسم نو اگ لگا دیتی گئی سلطان نے حکم دیتا نبی کریم دے گنبد خضرا دے ارد گرد خندق کھودی جاوے نوجوانوں نے گہری خندق کھودی گئی کہ نیچے تو پانی نکل آیا سیسا پگلا کے اس خندق نو بند کر دیتا گیا کہ سلطان نور الدین زنگی بھی رو رہے آؤ سارے مدینے والے بھی رو رہے نالے رو کے ارد کر دے کملی والے آؤ انجدہ انتظام کر چلے آج تو بعد کوئی میرے نبی نو تکلیف نہیں دے گا
انج دی دیوار بنا چلے آؤ قیامت تک کوئی میرے نبی دے خلاف سازش نہیں کرے گا نالے عرض کی تھی کملی والے آؤ سلطان تے بڑے پر تیری مہربانی ہے اپنے اس غلام نو اس خدمت لی پسند کی تاج ان سلطان رودین زنگی دمشق والے ٹرے آؤ نالے ٹردہ جاندہ ہے نالے مڑ کے نبی دے رو دے والے بیخدہ جاندہ ہے نالے پردہ جاندہ صدا بس دا روے تیرا دوبارہ یا رسول اللہ ہاتھ بلند کر کے اکھیاں بند کر لو ہاتھ بلند کر کے میرے نال پڑھو نوجوانوں ساڑھے دروازے تے مانگتا آوے وہ کہندہ گھر والے آ تیری خیر ہوئے تیرے بچیاں دی خیر ہوئے تیرا بیڑا واسداؤں روے انہوں جڑا نبی دے بوے دا مانگتا بن کے آیا ہے ہاتھ کھڑا کر کے نبی دے بوے دی خیر مانگے نالے مل کے سارے پڑھو صدا واسداؤں روے تیرا دوبارہ یا پڑھے ہاتھ چوکے تھے اے نہ سمجھا کہ میں چودھریاں میں نہیں پڑھنا اے سمجھا جے میں نو نبی نے توفیق کیوں نہیں دیتی پڑھن دی کھاندہ تے میں نبی دا تو کی وجہ میرے کو کیڑا گناہ ہو گیا میں نو کملی والے ایڈی پاک محفل چ بیٹھ کے بھی اپنی نعت پڑھن دی توفیق کیوں نہ دیتی وہ اپنے بختاں والے ایک باری دھیان کر کے سوچے ضرور کہ میں کیوں نہیں پڑھیا ان جیڑا کملی والے دا کھاندہ پڑھے صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوں دا غریباں دا گزارا یا